تینوں اپنی موت یاد نہیں، ایک قبرستان دا چکر لگا کے آ، اتھے بڑے بڑے ماما دے لال لیٹے نے جڑے اپنی گردن بھی نہیں سن کر دیں، جنہ دی کمر دے اندر سریا غرور تے تکبر دا او بے خموت نے انہاں دے سارے تکبر توڑ دیتے نے۔ جے تینوں اپنی جوانی تے بڑا مان ہے، جے تینوں اپنی دولت تے بڑا مان ہے، جے تینوں اپنی عزت تے بڑا مان ہے، جے تینوں اپنی برادری تے بڑا مان ہے، جا جا کے قبرستان دا چکر لگا کے آ، اتھے تیرے ورگے لکھا ماما دے لال لیٹے نہیں جڑے کپڑیاں نو پٹ نہیں سن پہن دیندے ہیں۔ اج انہاں دیاں قبراں دے حال پوچھن والا بھی کوئی نہیں، انہاں دیاں قبراں دے فاتحہ پڑھن والا بھی کوئی نہیں۔ جا جا کے جے اپنے مان توڑنے نہیں، ایک قبرستان دا چکر لگا کے بے خیال اتھے تیرے نالوں سونے ماما دے لال لیٹے ہوئے نے، جنہاں دی اج خبر لین والا بھی کوئی نہیں، انہاں دے محلے چ کسے نوں یاد بھی نہیں، او بھی کدے دنیا تے آئے سن، انہاں دا اج نام لینا والا بھی کوئی نہیں۔ جی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے لوئے لوئے پر لے کھڑی جے تد پانڈا کرنا شام پئی دن شام محمد در جاندی نے درے الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بلند آواز میں سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم۔ بعد واجب القدر واجب الاحترام معزز و محترم سادات کرام علماء کرام خانہ نشیر لسان انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع میرے اور تہاڈے بہت ہی دل دے قریب شخصیت اور بڑی ہی نفیس شخصیت محترم المقام جناب سر جی محمود احمد چیمہ صاحب مرحوم غفور جنہ دے ختم چہلم واسطے اور اصال سبب واسطے میں اور احباب حاضر ہوں۔ میں انہاں دے تمام برادران انہاں دے صاحب زدگان خصوصاً جناب حسن محمود چیمہ صاحب اور ان تمام برادران نال تعزیت بھی کرنا اور دعا گو بھی ہاں کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دے والدین دا صدقہ سر جی محمود صاحب دے اللہ درجات دی بلندی فرمائے، انہاں دی زندگی دیاں تمام نیکیوں قبول فرما کے اللہ اجر کثیر عطا فرمائے اور صغیرہ کبیرہ گناہ اور حقوق اللہ حقوق العبادیاں کوتاہیاں تو درگزر فرما کے اللہ کریم انہاں دے واسطے بخشش کا پروانہ عطا فرمائے، قیامت میں اپنے محبوب پاک دی شفاعت کبریٰ نصیب فرمائے۔ گرامی قدر حضرات، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ تسی دنیا دار دنیا والے انسان دے مرن تو بعد او دے اللہ دی بارگاہ گواہ ہوندے ہو، تو گواہی جتنی مضبوط ہو گئی انسان دا مقدمہ اتنا ہی مضبوط ہو گئے۔ تو اسی سارے گواہی دینے اور یقینی طور تے حقیقت بھی یہی ہے کہ سر جی محمود احمد چیمہ صاحب دنیا تے ایک جنتی انسان سی، انہوں نے اللہ کریم نے دیگر جڑی صفات عطا کی دیاں انہاں وچ انہاں دی جڑی سب تو اعلیٰ صفت سی وہ اخلاق سی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ تہاڈے جو بہترین انسان ہوگے جدا اخلاق اچھا ہے۔ تو حضرت عماشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کو کسی نے پوچھا کہ حضور اخلاق کیسا ہے، تو آپ نے فرمایا کان خلقہ القرآن، فرمایا قرآن محمد اخلاق ہے۔ تو
تو انسان اپنے اخلاق نال پہچانیا جاندا ہے، انسان اپنے کردار نال پہچانیا جاندا ہے، انہاں دا کردار، انہاں دا اخلاق تسی بھی سارے گواہو، میں بھی گواہاں، اور اسی سارے اللہ دی بارگاہ وچ گواہی پیش کرنے ہاں کہ وہ انسان واقعی دنیا تے ایک جنتی انسان سن، اور انہوں نے صرف یہ نہیں کہ حقوق العباد ادا کیتے، حقوق اللہ بھی ادا کیتے اور حقوق العباد بھی ادا کیتے، اور بہترین انداز نال کیتے۔ عمرہ کر کے جدو تشریف لے کے آئے تو حسن دنال بالکل جمعہ پڑھن واسطے تشریف لے آئے۔ عمرہ شریف کرنے تو بعد انہوں دی زندگی چ جڑیاں مرکزی تبدیلیاں آئیاں، وہ میں اور حسن نے، انہوں دی فیملی اور ارد گرد لوگوں نے بھی دیکھا کہ اس تو بعد انہوں نے کوئی نماز اپنی قضا نہیں کی تھی۔ اس تو بعد انہوں نے باقاعدہ طور پہ پورا رمضان شریف ایسے ہی مسجد کے اندر تراویح پڑھی اور پورا قرآن مجید سنیا۔ ایک دن مینوں حسن دس رہے کہ کدھر افطاری تے کسی عزیز دے گھر گئے، تو افطاری تو فوراً بعد سارے گھر والے اٹھے تھے، آپ اتو ٹر پے۔ انہاں بڑی ضد کی تھی کہ تھوڑی دیر ٹھہرو، کہنے لگے نہیں میں قرآن مجید پورا سننا ہے، تو اسے مسجد چ اسے قاری صاحب کو سننا ہے۔ تو واپس پلٹ کے آگے، تو انہوں نے کوشش کی تھی اپنی ساری زندگی، اولاد دی تربیت بھی بہترین۔ میں انہوں نے دیگر عزیز و اقربانوں بھی ملیا، اور سارے نے یہی گواہی دیتی کہ اپنے گھر تو علاوہ دیگر عزیز و اقرباء نال بھی انہوں دا تعلق، انہوں دا حقوق العباد دا رشتہ، اور دوسرے نو بہترین مشورہ دینا، کیونکہ مشورہ بھی امانت ہوندے۔ تو انہوں کو سیانہ سمجھ کے سارے انہوں کو مشورہ بھی لیندے سن، بہترین مشورہ دیندے سن۔ تو میں دعا گو ہاں کہ اللہ کریم اپنے محبوب کریم علیہ السلام دا صدقہ انہوں دے تمام اعمال صالحہ قبول کرے۔ ایک اللہ دے ولی سن حضرت عثمان خیر پوری رحمت اللہ علیہ، انہوں دی کریانے دی دکان سی، تو آپ نے لوگ کھوٹے سکے دے کے تے مال خرید جاندے سن۔ کسی نے ایک دن عرض کی تھی حضور تہاڈی نظر کمزور ہے، فرمایا نہیں۔ تو عرض کی تھی حضور پھر تسی کھوٹے سکے خرید کے تے مال کھارا کیوں بیچ دیندے ہو؟ آپ نے فرمایا کہ مینوں پتہ ہے کہ لوگ مینوں کھوٹے سکے دیندے نے تے مال کھارا خرید کے لے جاندے نے۔ عرض کی وجہ کی ہے؟ فرمایا میں بھی قیامت نو رب نو آکھاں گا کہ میں تیرے بندیاں دے کھوٹے سکے لیندا رہیا، اج تو بھی میرے کھوٹے عمل قبول فرما۔ تو انسان اللہ دی بارگاہ وچ اپنے سارے اعمال پیش کر کے پھر بھی عاجزی ہی درکار ہے کہ اودی بارگاہ وچ عاجزی نال پیش کیتا جائے کہ میرے کھوٹے عمل قبول فرما۔ تو انہاں دے تے ہے نہیں کھڑے سن، تو اللہ کریم قبول فرما کے اجر کثیر عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی سورۃ الرحمن دی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ ان آیات بینات وچ اللہ نے دنیا دی حقیقت نو اور انسان دی حقیقت نو واضح فرمایا۔ ارشاد فرمایا کل من علیہا فان، اللہ نے فرمایا ایک دن ہر چیز فنا ہو جائے گی۔ کسی مقام پہ اللہ نے ارشاد فرمایا کل شیء ہالک الا وجہہ، فرمایا ہر چیز ہلاک ہو جائے گی صرف اللہ دی وجاہت باقی رہے گی۔ کدھر ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون، فرمایا ہر ذی روح نے موت کا ذائقہ چکھنا ہے۔ تو قرآن مجید وچ اللہ کریم نے انسان کو بار بار موت، آخرت اور انسان دا اللہ کریم نے انجام قرآن مجید دی آیات بینات وچ بے شمار مرتبہ انسان کو یاد کرایا۔ گرامی قدر حضرات، عربی دے قول کے الموت جسر، موت ایک پل دا نام ہے، یوصل الحبیب الی الحبیب، جس طرح اسی کسی نہر یا دریا تے پل بنا دینے ہیں تاکہ دونوں اطراف وسن والے لوگوں کا رابطہ ہو جائے۔ فرمایا کہ الموت جسر، موت بھی ایک پل ہے جڑا دنیا تے آخرت کے درمیان اللہ نے بنا کے تے دونوں عالمین دا عالم دا اللہ کریم نے رابطہ کرانے واسطے پل تعمیر کیتا۔ فرمایا یوصل الحبیب الی الحبیب، جدو ایمان والا اس موت دے پل تو گزر جاندا ہے، انج سمجھو جی میں طالب تے مطلوب دی، محب تے محبوب دی، عاشق تے معشوق دی، خالق تے مخلوق دی ملاقات کرا دیتا ہے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یہ دنیا کافر واسطے جنت ہے تے مومن واسطے قید خانہ ہے۔ ایک بہت امیر مسلمان ایک بہت غریب کافر نو ملیا تے اس کافر نے آکھیا کہ تہاڈے بانی اسلام نے فرمایا کہ دنیا مومن واسطے قید خانہ ہے تے کافر واسطے جنت ہے۔ انہیں آکھیا کیسی جنت ہے کہ میں دنیا تے بھی اتنی ابتر حالت وچ رہیا تو دنیا وچ بھی اتنا امیر ہے، آخرت بھی تینوں جنت ملے گی۔ آخرت
کہنے لگا کافر نو دوزخ ملے گی، میں دنیا تے بھی مشکل وقت گزاریا، آخر بھی میں دوزخ وچ جاواں گا، تو دنیا وچ بھی موجہ کر کے چلے آئے، آخر وچ بھی موجہ کرے گا۔ ایدی وجہ کی ہے؟ انہیں آخر دنیا میرے واسطے قید خانہ کیویں ہو گئی، تیرے واسطے قید خانہ کیویں ہو گئی، میرے واسطے جنت کیویں ہو گئی؟ علماء نے جواب دیتا تے فرمایا جیڑیاں قیامت نو موجہ اس مومن نے کرنیاں نے نا، او دے مقابلے دے اندر انہوں دنیا دی ساری آسائشاں قید خانہ لگنیاں نے، پر جیڑے قیامت نو تینوں عذاب ویکھنے پینے نے نا، او دے مقابلے چ تینوں دنیا دی اے سختی بھی جنت لگے گی۔ تو گرامی قدر حضرات، کہ دنیا مومن واسطے قید خانہ ہے، کافر واسطے جنت ہے۔ اللہ رب العزت نے اپنے محبوب کریم دے توسل نال قرآن مجید فرقان حمید دے اندر بار بار سانو موت یاد کرائی۔ حضرت عیسیٰ علیہ السلام ایک دن رستے چ گزر رہے، آپ نے دیکھا کہ لوگ کھڑے نے، رش بڑے، قریب گئے تھے، فرمایا لوگوں رستہ کیوں بند ہے؟ کیوں لوگ اتنے کھڑے؟ عرض کی حضور ایک اونٹ مست ہو گیا ہے، جیڑا بھی جاندا نو کٹ دے، جیڑا بھی جاندا نو مار دے، تے لجپال لوگ اس اونٹ تو ڈر دے قریب نہیں جا رہے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا رستہ بناؤ، میں اونٹ نہ گل کرنا۔ آپ لوگوں نے منع کیتا حضور اونٹ مست تے پاگل ہو گیا ہے، کسی دا لحاظ نہیں کرے گا۔ اللہ دے نبی نے فرمایا ہٹ جاؤ، میں آپ دے نہ گل کرنا۔ حضرت عیسیٰ علیہ السلام اس اونٹ دے قریب گئے، او دے کان وچ اپنے کو گل فرمائی، اونٹ انج بیٹھ گیا جویں او دے جسم وچ جان ہی کوئی نہیں۔ آپ نے فرمایا جن نے گزرنا گزر جاؤ، لوگ گزر رہے، اونٹ کسی نو کچھ نہیں کہہ رہے۔ آپ تے لوگاں نے عرض کی اے اللہ دے نبی عیسیٰ علیہ السلام تساں اس اونٹ دے کان وچ کی فرمایا؟ آپ نے فرمایا کچھ نہیں آکھیا، بس میں اونٹ دے کان وچ اینا ہی آکھیا ہے او تینوں موت یاد نہیں؟ اوے تینوں موت یاد نہیں؟ او موت خوف نہ چپ کر کے بیٹھ گئے۔ گرامی قدر حضرات، موت جانور نو بھی یاد آ جائے تے او دی روح نکلن والی ہو جاتی ہے۔ کون ہے والی دی بارگاہ چ کہ جبریل آئے تے نبی کریم نے فرمایا جبریل تو میرے کو روز آنا ہے، مگر میں تینوں کدے حسدا نہیں ویکھیا، تے تو کیوں نہیں حسدا؟ تو کدے مسکرایا ہی نہیں، او دی وجہ کی ہے؟ جملہ سنو، جبریل امین نے عرض کی کملی والیا جس دن دی رب نے دوزخ بنائی ہے نا، میں کدے ہسیا ہی نہیں، میں کدے ہسیا ہی نہیں۔ حالانکہ وہ فرشتہ ہے، انہیں تے گناہ کیتے نہیں، وہ تے معصوم ہے، نوری مخلوق ہے، پر خوف کتنا ہے، خوف الہی کتنا ہے۔ فرمایا میں کدے مسکرایا ہی نہیں، جدوں دی دوزخ بن گئی، حالانکہ انہیں دوزخ چ جانا بھی نہیں، ساڈے کول تے گارنٹی بھی کوئی نہیں۔ گرامی قدر حضرات، اللہ نے سانو آ جڑا موت تے حیات دا سلسلہ رکھیا نا، کدے سر جی محمود صاحب جا رہے، کدے کوئی جا رہا، کدے کوئی جا رہا، او سانو پیغام دے کے جاندے نے کہ تیاری کر کے رکھیا جے، میں چلیا ہن تہاڈے چ کسے دیواری ہے، کسے ویلے بھی پیغام آ جانا ہے تے بکل مال کے ٹرنا پہ جانا ہے، تیاری کر کے رکھے آجے۔ سفر دے جانا ہوئے تیاری پہلے کر کے رکھے دیئے، اچانک نکلنا پہ جائے انسان پریشان ہو جاندہ ہے، یہ سفر ایڈا دور دے کہ مڑ واپس آنا ہی نہیں، کدے کو واپس نہیں آیا، تیاری کدے کیتی نہیں، کدے وقت ہی نہیں ملیا کہ او سفر دی تیاری کریے۔ قرآن مجید دی اس آیت اللہ کریم نے سانو اوہی وقت یاد کرایا۔ پڑھئے قرآن جو سبحان اللہ فرماؤ سارے۔ میں تو بس دو چار گلہ کر رہی ہیں، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ گرامی قدر حضرات سنیے قرآن، ایک باری سبحان اللہ فرماؤ، میں نے پتہ لگے میں سرکار دے جاگ دے غلام مچ بیٹھا، تھوڑا جو زور لگا کے بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا کل من علیہا فانی ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام فبأئی آلاء ربکما تکذبان۔ پروردگار نے فرمایا دنیا ایک دن ایسا بھی آنے والا ہے، فرمایا ہر چیز فنا ہو جائے گی۔ اللہ نے رچا فرمایا نہ کوئی بلندی رہے گی، نہ کوئی پستی رہے گی، نہ کوئی شہر رہے گا، نہ کوئی بستی رہے گی، نہ کوئی خم رہے گا، نہ کوئی مستی رہے گی، نہ چڑیاں دا چہچہانا رہے گا، نہ پھلاں دا لہلہانا رہے گا۔ فرمایا نہ کوئی تاج رہے گا، نہ کوئی تخت رہے گا، نہ کوئی بادشاہ رہے گا، نہ کوئی بادشاہی رہے گی۔ عرض کی دیا باقی کی رہے گا۔ فرمایا بھائی اب وجہ ربک ذو الجلال والاکرام، فرمایا کچھ بھی باقی نہیں رہے گا، رہے گی تیرے مالک دی بادشاہی رہ جائے گی۔ فرمایا ایک تیرے رب دا ذو الجلال والاکرام، او دا اکرام و دی عزت باقی رہ جائے گی، او دا جلال باقی رہ جائے گا۔ عرض کی دیا اللہ تو زندہ رہے میں مر جاواں، تو باقی رہ جائے میں فنا ہو جاواں۔ عرض کی دیا اللہ جے کدے میرا بھی دل کرے میں بھی نہ مراں، جے کدے
میرا بھی جی کرے میں بھی بقا پا جاواں، جے کدے میرا دل کرے میں بھی زندہ ہی رہ جاواں۔ اللہ نے فرمایا یہ بھی کھلیا موجود ہے۔ عرض کی تھی یا اللہ کھلیا کی ہے؟ فرمایا من عمل صالحا من ذکر او انثى فهو مؤمن فلنحيينه حیاۃ طیبہ۔ پروردگار نے فرمایا بندے آؤ، سارے نے فنا ہو جانا ہے، میں رب نے باقی رہ جانا ہے۔ فرمایا جے باقی رہنا چاہنا ہے آجا یاری میرے نال لال، مرنا تینوں بھی نہیں دیواں۔ فرمایا من عمل صالحا من ذکر او انثى، پاویں ہوئے مرد پاویں ہوئے عورت، عمل کرے صالح، اللہ فرمایا فلنحیینہ حیاۃ طیبہ، اسی انہوں پاک زندگی دے دے مانگے، اس زندگی جدے بعد موت ہی کوئی نہیں، موت ہی کوئی نہیں۔ پیر باہو نے اسے ہی زندگی دا ذکر فرمایا کہ آپ نے فرمایا نام فقیر دنا دا باہو قبر جنہ دی جیوے ہو، اوہی پھر جنہ دیا قبرہ تے دیوے بل دے، اوہی لو جی حسن کہندہ ہے شیر پڑھ دے ہو، پڑھ دے وہاں جو سبحان اللہ کھو دے۔ تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی، اچھا بولو سبحان اللہ۔ ارباندے سلطان نے فرمایا ثابت صدق قدم اگرے تائیں رب لطیوے اولو دے کچھ ذکر اللہ دا ہر دم پیا پڑھیوے او ظاہر باطن این عیانی مینو پیا سنیوے او نام فقیر کنا دا باہو کہ قبر جنا دی جیوے۔ او لوگ گرامی قدر حضرات، موت دا جدو ویلا آ جائے وہ جوان نہیں ویکھدی، بڈھا نہیں ویکھدی۔ میں سر جی محمود صاحب دے متعلق جدو سنیا تو ہانو جی میں یقین نہیں آیا، بالکل مینوں بھی نہیں آیا۔ مینوں حسن چیمہ صاحب اسلام آباد ایئرپورٹ تو بٹھا کے آئے واپس جدو میں حج بیت اللہ واسطے گیا تے میں ادھروں مکہ شریف اجے پہنچیا نہیں تے میں انہاں دا میسج سنیا، اے رو رہے۔ اس ویلے مینوں آکھیا کہ حضرت صاحب مکہ شریف کو دعا کرو کہ میرے ابو نو ہارٹ اٹیک ہو گیا۔ میں اس ویلے ہاسپٹل ہاں، طبیعت بڑی ناساز ہے، دعا فرماؤ۔ تھوڑی دیر بعد انہاں میسج کیتا کہ ابو جی انتقال کر گئے۔ اس ویلے میرے تکلیف بھی تھی کیونکہ میرا حسن دا بچپن تو حسن دا میرے نال بے شمار ساری محبت، انہاں دی وساطت نال پھر انہاں نال محبت۔ انہاں دے چچا جان جدوں سعودی عرب سن ادو اسی اوتھے طائف انہاں نو ملن، اس یعنی اس پورے خاندان نال ایک عجیب سارا محبتاں دا میرا معاملہ اور رسول اللہ عجیب ساری میری کیفیت بن گئی۔ میں اس ویلے مکہ شریف بیت اللہ شریف کے اندر گیا، عمرہ کر کے دعا کی تھی، صبر دی تلقین بھی کی تھی، اللہ دی بارگاہ وچ عریضہ بھی پیش کیتا۔ تو موت نہیں ویکھدی کہ بڑھے پئے، بیمار ہے کہ تندرست ہے، چھوٹا ہے کہ بڑا ہے، جدو ویلا آ جاندا ہے نا یقین کرے آجے ادو دروازے کھلے رہ جاندے، باریاں کھلیاں رہ جاندیاں، ادو حکیم نبضاں پھڑیاں رہ جاندے، ادو ڈاکٹر ہاتھ پکڑے رہ جاندے۔ حسن چیمہ کول سن اس ویلے کی کر سکے؟ ڈاکٹراں دی پوری ٹیم سر تے موجود سی، کی کر سکے؟ کیوں ویلا آ گیا، ویلا آ گیا نا۔ نوجوان اس ویلے نا ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاندے، اس ویلے حکیم نبضاں پھڑیاں رہ جاندے۔ پتہ اس ویلے لگدا جدوں ڈاکٹر کہندے انہاں گھر لے جاؤ، ہن اے دا ویلا مک گیا ہے، جا کے خدمتاں کرو تے دعاواں کرو۔ اس ویلے پتہ لگدا ویلا مک گیا، واپسی دا ٹکٹ آ گیا، واپسی دا ویلا آ گیا ہے۔ اس ویلے انسان کدے اپنی ماں ول ویکھدا ہے، کدے اپنے باپ ول ویکھدا ہے، کدے اپنے یاراں ول ویکھدا، کوئی بچاؤ لے اج، کوئی بچا لے اج، کوئی بچا لے۔ پر میاں صاحب فرماندے نے تو بیلی سب جگ بیلی، ان بیلی بھی بیلی، اس ویلے
جاندی ہے اس ویلے سارے تھوڑی دیر رو لیندے نے اس ویلے بڑے بڑے عزیز رشتہ دار آ کے کہندے نے جنازہ ذرا جلدی رکھیا جائے اساں بڑی دور جانا ہے جدو جنازے دا ویلا آ جائے اس ویلے تیرا بوسکی دا سوٹ بھی کٹ کے اتاریا جاندا تیری انگوٹھی بھی اتار لیندے تیری گھڑی بھی اتار لیندے تیرے کپڑے بھی کٹ کے اتارے جاندے نے غسل بیگانے لوگ دے جاندے نے اس ویلے تینوں بیگانے کندھیاں تے چک کے لے کے جاندے نے جڑے ویلے جنازہ پڑھ کے دفن دا ویلا آندا ہے کنوں بہتا پیار ہوے مٹی دی مٹھی بھر کے بہتی پاؤ جاندا ہے کنوں بہتا پیار ہوے مٹی بھی پہلے پاندا ہے جدوں قبر بن جائے اس ویلے دعا کر کے ٹر پیندے نے کہندے نے لے بلیا ہن اسی چلے آ کہ تو جانے تے تیرا رب جانے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ لبی بکی مٹی پاچے تے کر دے ڈھیر اچھرا بڑ درود گھرانوں دے تے مڑ نہیں پاؤندے تیرا اپنی جوانی تے بڑا مان ہے جے تینوں اپنی دولت تے بڑا مان ہے جے تینوں اپنی عزت تے بڑا مان ہے جے تینوں اپنی برادری تے بڑا مان ہے جا جا کے قبرستان دا چکر لگا کے آ اوتھے تیرے ورگے لکھاں ماواں دے لال لیٹے نہیں جڑے کپڑیاں نوں بٹ نہیں سن پہن دیندے اج انہاں دیاں قبراں تے حال پوچھن والا بھی کوئی نہیں انہاں دیاں قبراں تے فاتحہ پڑھن والا بھی کوئی نہیں جا جا کے جے اپنے مان توڑنے نہیں ایک قبرستان دا چکر لگا کے بے خیال اوتھے تیرے نالوں سونے ماواں دے لال لیٹے ہوئے نے جنہاں دی اج خبر لین والا بھی کوئی نہیں انہاں دے محلے چ کسے نوں یاد بھی نہیں او بھی کدے دنیا تے آئے سن انہاں دا اج نام لینا والا بھی کوئی نہیں جے تینوں اپنی موت یاد نہیں ایک قبرستان دا چکر لگا کے آ اوتھے بڑے بڑے ماما دے لال لیٹے نے جڑے اپنی گردن بھی نہیں سن کردے جنہاں دی کمر دے اندر سریا غرور تے تکبر دا او ویکھ موت نے انہاں دے سارے تکبر توڑ دیتے ہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں لوئے لوئے بھر لے کڑی جے تُد پانڈا بھرنا شام پئی دن شام محمد گھر جاندی نے ڈرنا نوجوانوں جاؤ جا کے قبرستان دا چکر تے لگو اوتھے جا کے قبراں دی حالت دیکھو اے برسات دا موسم ہے جا کے قبرستان ایک چکر تے لگا اوتھے انج قبراں بیٹھ گئی تے پتہ لگدا دنیا دا چودھری سی ایدی تے کتنے مربع زمین سی پر قبر دا کی حال ہے برسات دے موسم وچ دی قبر اندر ترس گئی تے قبر تے مٹی پان والا بھی کوئی نہیں اودی قبر تے حال پوچھن والا بھی کوئی نہیں مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ ایک دن قبرستان گئے تے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور قبراں والے سلام ہو قبراں جو آواز آئی مولا علی وعلیکم السلام مولا علی نے فرمایا قبراں والے ہو تہاڈے پچھلے دا حال میں سناواں کہ اپنا حال تساں سنانا ہے تے قبراں والے بول کے کہنے لگے لاج پالا جدوں دے قبر چ آیا کسے حال پوچھے یہ تو سب پوچھ لیا تے پہلے اسی اپنا سنا لئیے فرمایا سناؤ قبرہ جو آواز آئی لاجپال جدو دفن کر کے گئے سن تھوڑی دیر کے بعد فرشتے آئے تے بڑا ڈاڈا حساب لے کے گئے او جڑیاں کوٹھیاں اسی سود دے پیسے دیا بنا کے آئے سن انہاں کوٹھیاں وچ او رشتہ دار پہ بس دینے جنہاں رشتہ داراں دا اسی اپنے گھر آنا برداشت بھی نہیں سا کر دے اوہی او ساڈیاں کوٹھیاں چ بس رہے تے عرض کیتی حضور بڑا ڈاڈا حساب دیتا ہے اکھیاں بہ کے رخساراں پہ آ گئیاں بال جھڑ گئے دنیا چ ایک جوڑ ٹوٹدا سی تے رات ہائے کر کے گزردی سی قبر چ سارے جوڑ ہی اکھڑ گئے نے ماس گوشت نال جدا ہو گیا گوشت ہڈیاں نال جدا ہو گیا جوڑ سارے بکھر گئے حضرت مولا علی نے فرمایا ہن تواڈے پچھلے دا حال میں سناواں قبر جو آواز ہے جی حضور فرمایا جب تہانوں دفن کر کے گھر گئے نا
تھوڑی دیر دے بعد انہوں نے کھانا کھادا تے کھانا کھا کے 2-4 دن بعد انہوں تہاڈی جائیداد تے وراثت تقسیم کر لئی تہاڈیاں اولاداں نے انہاں رشتہ داراں دے گھر شادیاں کیتیاں جڑے رشتہ داراں نوں تسی پسند بھی نہیں سو کردے اج انہاں دیاں بیٹیاں تہاڈے گھراں چ وسدیاں نے آپ نے فرمایا تہاڈی گلی چ کسے نوں یاد بھی نہیں کہ تسی کدے دنیا تے بھی آئے سو فرمایا تہاڈیاں بیویاں نے دوسریاں شادیاں کر لئیاں دنیا چ کوئی تانوں جانن والا موجود نہیں نہ کوئی تہاڈا نام لین والا موجود ہے گرامی قدر حضرات اے میری تے تہاڈی حقیقت ہے اے بعد اس طرح ہی ہونا ہے غرور کا دا تکبر کا دا تے پھر ہوے نا تے یاری انہاں نال نہ لائیے جنہ اس زندگی دے بعد کام ہونا ہے اس اللہ تے رسول نال اس اسلام اس نماز تے اس قرآن نال یاری نہ لائیے جنہیں تیری قبر چ اندھیرا ہون ہی نہیں دینا حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں کہ ایک بیٹا اپنے باپ دی قبر تے روزانہ جاندا سی میں پرسوں بھی یہ گل سنا رہا تھا اچانک ایک دن شیطان نے اس بچے دے دل چ وسوسہ ڈالیا کہ تو ابو نو ملن کیوں جانا ہے نہ تے تیرا باپ تیرے سلام دا جواب دیندا ہے نہ تینوں ملدا ہے نہ گل بات نہ ملاقات تے تو قبر تے کی لین جانا نہ جایا او بچہ ایک دن نہ گیا 2 دن نہ گیا 3 دن نہ گیا تے تیسری رات باپ خواب وچ آیا تے باپ نے خواب وچ آ کے پوچھا بیٹا تو مینوں ملن کیوں نہیں آوندا پتر نے عرض کی تھی بابا جان نہ تسی میرے سلام دا جواب دیندے ہو تے نہ مینوں ملدے ہو میں کی لینا وا تے باپ نے فرمایا پتر میں تیرے سلام دا جواب تے دینا میں تینوں حال بھی پوچھنا پر تینوں سنیا نہیں جاندا پر بیٹا جدا 3 دن گزرے تو نہیں آیا نا جدو گھروں ٹردا ہوندا سی تے نال دیاں قبراں والے مینوں کہندے ہوندے سن ساڈے سانو دفن کر کے بھول گئے او ویکھ تیرا پتر گھروں ٹر پیا ہے تینوں مبارک ہوے تیرے پتر نے تینوں یاد رکھے آ ویکھ تیرا پتر گھروں ٹر پیا تے کہن لگا اج 3 دن گزرے پتر میں مبارک باد نہیں لئی تو مینوں ملن نہیں آیا میں کسے مبارک نہیں دتی یاد رکھو گھر وچوں بلی بھی گزر جائے گی مرن والے نوں اودی بھی خبر ہوندی ہے کہ میرے گھر چوں بلی گزر کے گئی ہے ارواح دا اپنے گھراں نال تعلق باقی رہندا ہے جسم مردا ہے روح نہیں مردی بھائی جسم مردا ہے روح نہیں مردی اور یاد رکھیے گا کہ انسان دی روح جدو انسان دے جسم وچ ہوے تے انج سمجھو جویں پرندہ پنجرے دے اندر ہے جدو روح جسم دے پنجرے چوں نکل جائے پھر اودا جتھے دل کرے اوتھے پرواز کرے اس واسطے روحاں دا تعلق اپنے گھر نال باقی رہندا ہے میں حسن محمود چیمہ صاحب انہاں دے برادران انہاں دے گھر والے عزیز و قربا اور اساں سارے نوں پیغام ہے اے نہ سمجھیا جو قبراں چ ٹر گئے تے انہاں نال ساڈا تعلق مر گیا اگر تعلق مر گیا تے پھر آ جڑا مسجد 40ویں دے ختم لئی آیا پھر ایک عدل ہی آیا پتہ لگیا جسم مریا روح نہیں مری تعلق باقی نے اسی دنیا دار قبر تے جا کے اے کہنے آ میری ماں دی قبر ہے آ میرے باپ دی قبر ہے آ بھائی دی قبر ہے آ یار دی قبر ہے پتہ چلیا مرن نہ رشتے مکدے نہیں قبر چ بھی رشتے باقی رہندے نے تے جے رشتے باقی رہندے نے پھر انہاں دے حق بھی باقی رہندے نے آ جڑا سی ختم شریف دی محفل سجا کے بیٹھے ہاں اے باپ ول او جڑا پتراں دا حق ہے نا اے انہاں ادا کرن واسطے آئے ہاں او جڑا بھائیاں دا حق ہے او ادا کرن واسطے آئے ہاں آ جڑا میرے تے تہاڈے تے حقوق عباد نے اسی وہ حق ادا کرنے واسطے آیا پھر اے اکھیاں چ اتھرو کیوں اے رونا کیوں جد روح زندہ ہے یاد رکھو اے رونا موت دا نہیں ہوندا موت تے پر حق ہے اے جدائی دے رونے نے اے غم ہجر دے غم نے کہ میں آدم علیہ السلام تو لے کے اج تک تانوں ہجر سناواں بڑی لمبی داستان ہے پر یاد رکھو ہجر ایڈا ڈاڈا غم ہے جد نبی پاک نے دنیا تو وصال کیتا نا پردہ کیتا تے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی کئی صحابہ نبی پاک دے وصال دی خبر سن کے فوت ہو گئے جڑے کھڑے سن وہ بیٹھ نہ سکے جڑے بیٹھ صحابہ دا تباہی توازن وقتی طور تے بگڑ گیا نوجوانوں کئی صحابہ نبی پاک دے وصال دی خبر سن کے فوت ہو گئے کئی اکھاں تو نبینا ہو گئے حضرت ابو بکر صدیق سارا دن مدینے دے باہر کھڑے رہندے نے گھر آ کے شام نو روندے نے تے گھر والے پوچھدے تینوں کتھے گزاریا تے رو کے فرمانا سارا دن جا کے رستے ویکھدا رہیا اور کسے راہ چ میرا ماہی واپس آ جائے ماہی واپس آ جائے میاں صاحب رحمتہ اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلا دے پتن چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آ رہا ہوں اے اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آ رہا ہوں نوجوان جدوں
کوئی ٹر جاندا ہے پھر اکھیاں جتھرو بھی آئی جاندے نے نبی کریم دے بیٹے دا وصال ہویا سرکار اپنے بیٹے ابراہیم نو گودی چ چک کے روندے رہے میرے آقا رو کے فرمایا یا ابراہیم وَإِنَّا بِكَ لَمَحْزُونُونَ فرمایا پتر ابراہیم تیرا باپ جو بڑا دکھی آ کسی نے بے گرد کی دی کملی والے آؤ سانو تے کہندے رویا نہ کرو کملی والے آیا آپ کیوں روندے ہو فرمایا میں کہنا جدوں دکھے آ جائے اپنے سینے دے ہاتھ نہ مارے آج اپنے منہ دے تھپڑ نہ مارے آج اپنے وال نہ نوچے آج عرض کی دی کملی والے روندے کیوں ہو فرمایا جدوں کوئی اپنا ٹر جائے رونے آئی جاندے نے جدوں کوئی اپنا ٹر جائے کہ رونے بھی آئی جاندے نے کہ ٹر گیا سانو کلیاں چھڈے کے دس کیویں دل پر چاہیے ہجر دیا کے جڑی لاگے سینے دس کا دے نال بجا یہ ایرار سے نال اساڑے اسی رو رو کنو منا یہ آزم یار یارانو ملے دے اسی کنو سینے لائے نوجوانوں جڑے باغ دی مالکانوں دیئے اس باغ دا باپ مالی ہوندا ہے اس باغ دا باپ مالی ہوندا ہے مالی ٹر جان باغ اجڑ جاندے نے نوجوان دعا کرو جس باغ دا مالی ٹر گیا ہے اللہ اس باغ نو سلامت رکھے حسن جی منو اس باغ دا سونا جیا مالی بنن دی توفیق دے وے انہاں دے چچا جاؤ نے انہاں دے بڑیاں نو اللہ سر تے سلامت رکھے ورنہ باغ اجڑ جاندے جنہاں دے مالی ٹر جاؤ میاں صاحب فرماندے نے اے باغاں دے وچ ہریل توتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جن مالی پھر رب انہاں دا بالی میرے انتہائی معزز اور محترم جناب محترم المقام علی عباس بٹی صاحب میرے نال حج تے بھی موجود سن، اسی اکٹھے حج کیتا، لاہور تو تشریف لے کے آئے، مبشر علی بھٹی صاحب لاہور تو تشریف لے کے آئے۔ میری ملت دے نوجوانوں انہاں دی تے میری جیب کھول کے ویکھ لو، سی حج کر کے آیا، سانو آن لگیا سعودی عرب والے کوئی گارنٹی کارڈ نہیں دیتا، سانو کوئی سرٹیفکیٹ کوئی سند نہیں دیتی کہ حاجی صاحب بڑی گرمی چ حج کر کے چلے ہو، مقدراں والے بچ کے آگے بے شمار فوت ہو گئے، تو سنت تے گارنٹی کارڈ اسی سعودی دی حکومت دینے کہ جاؤ تو حج قبول ہو گئے، لکھاں روپے لگا کے آئے سو اتنے گرمی چ بڑی مشقت حج کر کے چلے ہو، جاؤ تو حج قبول ہے، کوئی گارنٹی نہیں، کوئی سند نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں، حج کر کے آگے پتہ نہیں قبول ہے کہ نہیں، انج اودی رحمت امیدوار کہ قبول کرے، پر میرے تے تیرے نبی نے فرمایا، حضور نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے اللہ دے نامہ اعمال چ قبول حج دا ثواب لکھ دے گا۔ یعنی کعبے گیا حج ہورے قبول ہوے نہ ہوے، سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا، اللہ تیرے نامہ اعمال چ قبول حج دا ثواب لکھے گا۔ نوجوان جدو باپ دی عظمت دی باری آئی، تسی اتنے پڑھے لکھے باپ تشریف فرماؤ، کوئی ایک نوجوان بھی میں نے اٹھ کے گارنٹی نال کہے کہ آسی صاحب میں ایڈا نہیں کہا کہ میرا رب میرے تے راضی ہے، کوئی ہے کسی کول گارنٹی، کوئی سند نہیں، ہرگز نہیں، ساڈے کول کوئی پیمانہ نہیں جس نال اسی ناپ کے دسیے، تول کے دسیے، گن کے دسیے کہ رب راضی ہے کہ ناراض ہے، پر سید عالم نے ایک پیمانہ دیتا، میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد، فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ، جی ابو راضی ہے تے سمجھی خود بڑا ہی محترم ہے، جی باپ دی قدر پوچھنی تے اج حسن چیمہ کولو پوچھو، میرے کولو پوچھو یا انہاں کولو پوچھو جنہاں دے ابو ٹر گئے نے، ترس گئے ہیں کدے او آواز سنی جائے، او چہرہ ویکھن نوں مل جائے، ایک بار اس چہرے دی زیارت ہو جائے، باپ دی قدر پوچھنے کسی یتیم کولو پوچھ،
کوئی پتر اپنے باپ دی انگلی پھڑ کے بازار چ گزر جائے تے بچے نو انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے، کیونکہ میرا ابو میرے نال ہے۔ باپ نال ہوے تے انج لگدا ساری دنیا ہی میری ہے، کیونکہ میرا باپ میرے نال ہے تے میرے ابو نے مینوں خرید کے دے دینی ہے۔ تے باپ ٹر جاون تے اپنے بھی بیگانے لگدے نے۔ اللہ دی بارگاہ چ آخر تے میں دعا گو ہاں حسن چیمہ صاحب، انہاں دے چھوٹے برادران، اللہ انہاں سب نو، انہاں دی والدہ، انہاں دی ہمشیرہ اور انہاں دے بھائی چچو جان اور انہاں دے عزیز و قریبا، اللہ سب نو سب